بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سنو صدیق اکبر کی طرح خوددار ہو جاؤ، اٹھو فاروق اعظم کی طرح جیدار ہو جاؤ، بڑھو عثمان و ذوالنورین کی تلوار ہو جاؤ، چلو اب پیروکار حیدر کرار ہو جاؤ، مسلمان حکمران اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، دفاع اہل ایمان کے لیے تیار ہو جاؤ، مقابل کفر کے ایک آہنی دیوار ہو جاؤ، گلے کے توق کو توڑو تبر بردار ہو جاؤ، محمد ابن قاسم سے سپاہ سالار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، مسلمان کو مٹاؤ کفر کا پرزور نعرہ ہے، خدا کے دین کا مٹنا تمہیں کیوں کر گوارا ہے، عراقی مسلمان اہل ایمان کو پکارا ہے، ضرورت کا تقاضا ہے کہ تم انصار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، نہ ٹھہرو اپنے محلوں میں اباب منجمد ہو کر، ہوا ہے حملہ آور کفر تم پر متحد ہو کر، علاج اس کا کرو اب تم بھی فوراً مستعد ہو کر، ابھی تک پھول بن کر تھے بس اب تلوار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ، بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ، یہودی جارحیت کا بپا طوفان کرتا
ہے اور ساہی صلیبی جنگ کا اعلان کرتا ہے. تقاضا صاحب ایمان سے ایمان کرتا ہے. صلاح الدین ایوبی کے پیروکار ہو جاؤ. مسلمان حکمرانو اب تو تم بیدار ہو جاؤ. بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ. مسلمان حکمرانو اب تو تم بیدار ہو جاؤ. بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ. کہیں پر ایک مسلمان بھی جو گر جائے مصیبت میں تو آنا چاہیے کل امت مسلم کو حرکت میں. رہو گے کب تلک تم مبتلا یوں خواب غفلت میں. کہیں خود بھی نہ آڑے وقت سے دو چار ہو جاؤ. مسلمان حکمرانو اب تو تم بیدار ہو جاؤ. بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ. مسلمان حکمرانو اب تو تم بیدار ہو جاؤ. بہت لوٹا گیا تم کو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید.
تبارک و تعالی فی کلامہ المجید وما خلقت الجن والانس الا لیعبدون۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک الالام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخشے رنج بخشے، لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ قرآن پاک دی جن آیات نو میں تسا احباب دے سامنے پڑھے اونا چو پہلی ایت یا ایوہ الناس، اے دنیا دے لوگو، الناس دے اندر یہودی بھی شامل نے، عیسائی بھی، مجوسی بھی، سکھ بھی، ہندو بھی، مسلمان بھی، سارے انتم الفقراء الی اللہ، تسی سارے فقیر ہو اللہ دے، واللہ هو الغنی الحمید، اللہ پوری کائنات دا غنی ہے۔ یاد رکھیے اللہ دستگیر ہے، پوری کائنات او دے دردی فقیر ہے۔ اللہ کلئی علی کل شیء قدیر ہے، پوری کائنات اس رب دے دروازے دی فقیر ہے۔ میں انشاءاللہ تعالی آج دے اس خطبہ جمعہ دے اندر شرک دا رد کرنا چاہنا اور اللہ دی توحید دا علم بلند کرنا چاہنا۔ شرک ایک ایسی پیڑی مرض ہے اور اتنا بڑا گناہ ہے،
رب دی عدالت دے اندر ہر گناہ دی معافی موجود ہے، لیکن شرک دی معافی موجود نہیں۔ رب قادر ہے کہ ہر گناہ معاف کر سکتا ہے، انہوں کوئی پوچھن والا نہیں، ہر گناہ معاف کرن تے او قادر ہے، جتنا بڑا بھی گناہ ہوئے او دی رحمت دیاں موجاں، او دی رحمت دیاں ٹھاٹھاں سارے گناہاں نو روڑ کے لے جا سکدیاں نے۔ انہوں کائنات دی کوئی طاقت پوچھن والی نہیں، پوچھن والی ہے بولیے، لیکن قرآن نے ایک اسلوب بیان کیتا ہے، سنیے قرآن۔ میں چاہواں گا آج دے جمعے چ میں رج کے قرآن سناواں۔ شرک دا رد قرآن چو کرنا ہے، محمد دی سچی زبان چو کرنا ہے۔ صلی اللہ گوڑے چھڑ دیو صلی اللہ علیہ وسلم۔ ہن قرآن دا اسلوب سنیے، اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ افْتَرَى إِثْمًا عَظِيمًا۔ ترجمہ سن لو، ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اور دنیا دے لوگوں سن لو، میں رب جیڑا ہاں، میں اللہ اعلان کر رہا ہاں، لا یغفر ان یشرک بہ، میں تہاڈا شرک معاف نہیں جے کرنا۔ باقی سارے گناہاں دی معافی موجود ہے، لیکن شرک دی معافی کوئی نہیں۔ ستویں زمین تو لگ کے ستویں آسمان تک گناہاں دا انبار لا دے، پورا خلا گناہاں نہ پر دے، پر نہ گناہاں چ شرک دی ملاوٹ نہ لے کے آئی، میں سارے گناہ معاف کر دیاں گا، میں شرک معاف نہیں ہوں کرنا۔ میں قادر ہاں، میں معاف کرنتے لیکن شرک معاف نہیں کرنا۔ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ، اس تو علاوہ زنا کر کے آ جا، چوری کر کے آ جا، کائنات دے سارے گناہ کر کے آ جا، میری رحمت دیاں موجاں تیرے گناہاں نو روڑ کے لے جان گی۔ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، میں اس تو علاوہ جنوں چاہواں گا معاف کر دیاں گا۔ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ، جن نے اللہ دی ذات نہ شرک کیتا ہے، فَقَدْ افْتَرَى إِثْمًا عَظِيمًا، انہیں اللہ دے ہاں بہت بڑا گناہ کیتا ہے۔ حکیم لقمان اپنے بیٹے نو کی آندے میں، او پترا کن کھول کے سن لے، وَمَن يُشْرِكْ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عظیم۔ میرے بیٹے شرک دنیا دا سب تو بڑا گناہ ہے۔ ہن قرآن دا ایک اور مقام سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرماندے نے میرے محبوب جی اعلان کر کے کہہ دیو کائنات دے لوگانو، وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، جس بندے نے، جس عورت نے میری ذات نہ شرک کیتا، او دیتے جنت ہمیشہ واسطے حرام ہو گئی۔ قرآن ہے، میں اپنے کولوں گل نہیں کر رہا۔ جن نے میری ذات نہ شرک کیتا،
جنہیں میری ذات نہ شریک ٹھہرایا، کیونکہ میں رب دنیا دا سب تو بڑا غیرت مند ہاں۔ حدیث صحیح البخاری دی، اللہ آندے نے انسان تینوں اپنی بیوی دے نال اپنے بستر تے دجا شریک وارا نہیں کھاندا جدے نہ تیری نکاح دی گنڈ وجی ہے، جدے نہ تیری نکاح دی گنڈ وجی ہے، او بیوی کپڑے نہ تو ہے گزارا ہو جاندہ ہے، اگر روٹی ٹائم نہ نہیں دیندی گزارا ہو جاندہ ہے، اگر کوئی گھر چ لڑائی ہو جاندی ہے گزارا ہو جاندہ ہے، اگر تو باہروں آئے بستر تے ہور کوئی موجود ہوئے، ہن سارے صبر دے جنہیں بندن نے ٹوٹ جان گے، ہن تو کہیں گا یا میں بیوی نو مار دیا یا آپ خود کھا کے مر جاواں، انہوں اپنے نکاح چو طلاق دے کے فارغ کر دویں گا، اپنے گھروں ہی کٹ دیں گا، تو نکاح چو فارغ کر دویں گا۔ اللہ دے نے ادھر دیکھ لے خطبہ نکاح پڑھ کے قرآن دیاں آیتاں پڑھ کے نکاح دی گنڈ وجی ہے، تو ہر گل نو گوارا کر لینے پر بستر تے شریک وارا نہیں کھاندا، ایدر کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری آ، جس طرح تینوں اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا، منو ایمان دے بستر تے شریک وارا نہیں کھاندا۔ تیری غیرت گوارا نہیں کر دی کہ میرے گھر دی چار دیواری چ کوئی غیر آئے، تے میری غیرت بھی گوارا نہیں کر دی ایمان دی چار دیواری چ کوئی ہو رہا ہے۔ میں ہر چیز گوارا کر لواں گا، اے ویکھ لو نا انبیاء دیاں عظمتاں بڑیاں نے، اینا دیاں شاناں بڑیاں نے، انبیاء دیاں عظمتاں بیان کر کے تے رب نے قیامت دیاں دیواراں تک ایک قانون قائم کر دیتا ہے، ایک قانون بڑے واسطے قائم کر کے ادنا جڑے نے اس قانون چیٹومیٹک ہی آ جاندے نے۔ اگر صدر تے قانون لگدا ہے ایک ریڑی والے تے قانون کیوں نہیں لگدا؟ قرآن نے نبیاں دے درجے بیان کیتے، انہاں دی عظمت بیان کیتی، وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ۔ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ ذَلِكَ هُدَى اللَّهِ يَهْدِي بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَّا كَانُوا يَعْمَلُونَ۔
اللہ نے 18 نبیوں دا نام لے کے اونا دیاں اولاداں دا ذکر کیتا ہے، اونا دے خاندانہ دا ذکر کیتا ہے، اونا دی عظمت تے رفت دا ذکر کیتا ہے، اونا دے شان تے مقام دا ذکر کیتا ہے۔ اگے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے، میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا۔ اور نبیاں نالوں اونچا کائنات کوئی ہے؟ بولو دے صحیح۔ پوری کائنات دی انسانیت دے وچوں اللہ نے انبیاء نو سب تو اعلیٰ بنایا ہے، سب تو اعلیٰ۔ نبی شرک کردہ نہیں، جڑا شرک کرے وہ نبی ہوندا نہیں۔ لیکن اللہ نے کہا وَلَوْ أَشْرَكُوا، تسی بڑے اعلیٰ ہو میرے نبیو، تسی بڑے محبوب ہو، تسی میرے بڑے پیارے ہو، بڑے دلارے ہو، تھوڑی عظمت شان مقام اپنی جگہ تے وے، لیکن میرا قانون ہے وَلَوْ أَشْرَكُوا، اے ساریاں دا عظمت مقام اپنی جگہ تے، سارے نبیاں دی عظمت مل جائے، آمینہ دے لال دی عظمت نو پہنچ سکدے؟ انہاں ساریاں چو ایک آلہ ہے، آلہ وچوں ایک آلہ ہے۔ آئے آئے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیا تو جمال دا بھی آلہ ہے، کمال دا بھی آلہ ہے، حسب دا بھی آلہ ہے، نسب دا بھی آلہ ہے، سیرت دا بھی آلہ ہے، صورت دا بھی آلہ ہے، ہر لحاظ نہ آلہ ہے۔ لیکن میرے محبوبہ تو بھی ایک میری گل سن لے، سن لو قرآن، وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ، میرے محبوبہ لام تاکید دے تے قد تحقیق دے، وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ، البتہ تحقیق اساں وہی کیتی ہے تھوڑے وال، وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ، سونیا تیرے تو پہلے جننے نبی آئے اسی انہاں نو یہ گل کہی سی، لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، میرے محبوب جی تسی بھی میری ذات نہ شرک کرو، میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیو۔ کیونکہ میریاں نظرہ چ مشرک بڑا پیڑا ہے، اینا خنزیر بھی گندہ نہیں جنہ مشرک گندہ ہے، اینا کتا بھی گندہ نہیں جنہ مشرک گندہ ہے۔ ہاں لوگ آندے نے یوسف پسروری جڑا مٹھی آواز نہیں سناندا، رات پاک پتن دے قریب جلسہ سی 37 ایس پی، دوسرے ساتھی پہلو ہی تھانے جو پیش ہو گئے، پابندی دا ٹڈورا پٹ کے جلسہ ملتوی کروایا۔ جیڑا مولوی یہ کہندا ہے میری تقریر مٹھی بڑی ہے وہ بھی مشرک ہے۔ گل توجہ نہ سن لو، نبی نالوں مٹھی زبان کائنات کسے دی ہے ہی کوئی؟ میرے پیغمبر دا کی انہاں نہ زمین دا رولا سی، وہ بولو تے صحیح، او مشرک پرانے مشرک آج بھی آندے نے نا لو جی کلمہ پڑھنے والا مشرک نہیں، جڑا کلمہ پڑھتا ہے انہوں مشرک کہنا ہی نہیں چاہیے، مشرک ہو ہی نہیں سکتا۔
کلمہ پڑھ کے جڑا زنا کرے وہ زانی ہے کہ نہیں؟ بولو دے صحیح یار، کی ہویا جے؟ کلمہ پڑھ کے جڑا زنا کرے، کلمہ پڑھ کے جڑا چوری کرے وہ چور ہے، کلمہ پڑھ کے جڑا شراب پیے وہ شرابی ہے، جے کلمہ پڑھ کے جڑا شرک کرے وہ پکا مشرک ہے، جڑا انہوں مشرک نہیں آندا وہ بھی مشرک ہے۔ میرے محبوب جی اے تھوانو سونا بھی من دینے، صادق الامین بھی بولو من دینے، آندے نے محمد تو سونا بھی بڑا ہے، سچا بھی بڑا ہے، حسین بھی بڑا ہے، رحیم بھی بڑا ہے، ساریاں صفتاں نے، پر میرے محبوب جی انہاں نو جدو تسی کہو گے لات تھوڑا داتا نہیں، منات تھوڑا مشکل کشا نہیں، عزا حبل تھوڑے حاجت روا نہیں، سونیا اے تیرے مخالف بن جان گے۔ آندے نے جی اسی بھی دھیانے ہیں کہ سارے کام رب ہی کرتا ہے، ائی کیڑا شرک کر؟ یہ گل تے مشرکین مکہ بھی آندے ہیں پھر سارے کام کون کرتا ہے؟ وہ بولو دے صحیح، میں اپنے کولوں نہیں گل کر رہا، قرآن دی گل لگا کرن، توجہ پارہ 18 میں اللہ فرماندے نے کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون۔ میرے محبوب جی انہوں پوچھو زمین دا مالک کون ہے اور جو کچھ دے درمیان ہے او دا مالک کون ہے؟ مشرک کہیں گے سَيَقُولُونَ لِلَّهِ۔ جدو فعل مضارع تے عربی گرامر دی رونا سین تے یا شامل داخل ہو جائے وہ جلدی دے مانے چاہتا ہے، یہ عربی قانون ہے، سونیا بڑی جلدی کہیں گے زمین دا مالک سَيَقُولُونَ لِلَّهِ۔ آئے آئے کون ہے؟ تے سونیا تسی کہہ دے ہو افلا تذکرون، پھر تسی عقل کیوں نہیں؟ سونیا نے پوچھ قل من رب السماوات السبع ورب العرش العظیم، ستاں زمیناں دا رب کون ہے، عرش دا رب کون ہے؟ یہ کہیں گے سَيَقُولُونَ لِلَّهِ۔ جنہ قرآن تو مٹھے اینا شاید دا ڈرم بھی مٹھا، اے بڑی جلدی کہن گے اے سارا کچھ اللہ واسطے وے۔ سونیا کل کہہ دے افلا تتقون، پھر رب دی ذات نہ شرک کر لگے ہاں ڈر دے کیوں نہیں؟ تیجا سوال کرو محبوب جی کل من بیدی ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون۔ سونیا کہہ دیو ہر چیز دا بادشاہ کون ہے، ہر چیز دا مالک کون ہے، ہر چیز دی ملکیت کی دے ہاتھ ویچے، کائنات دے نظامانو پھیرن والا کون ہے، کدی سردی تے کھری گرمی، کدی دن چھوٹے تے کدی وڈے۔ سونیا انہوں پوچھو تے صحیح، اے کہن گے سَيَقُولُونَ لِلَّهِ۔ اے کی کہن گے؟ بولو سارے کام کرن والا کون ہے؟ بادشاہیاں اللہ دے ہاتھ وچنے، یہ کہن گے سارے کم کردہ اللہ ہے۔ ہن قرآن دا ایک اور مقام سونیا قُلْ مَن يَرْزُقُكُم مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ أَمَّن يَمْلِكُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ فَسَيَقُولُونَ اللَّهُ۔
سونیا انہاں مکے دے مشرکاں نو کہہ دیو تھانوں زمین آسماناں چوں رزق کون دیندا ہے؟ ہائے ہائے تھانوں کھان واسطے کون دیندا ہے؟ رزق کون دیندا ہے؟ امن یملک السمع والابصار تھانوں کنا دی سنائی دا مالک کون ہے؟ اکھاں دی بینائی دا مالک کون ہے؟ زندہ چو مردے پیدا کون کردا ہے؟ مردیاں چو زندے پیدا کون کردا ہے؟ وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ کائنات پوری نو چلاندا کون ہے؟ ایک کہن گے فَسَيَقُولُونَ اللَّهُ یہ کی کہن گے؟ آج دے مشرک نو بھی پوچھو زمینہ دا مالک کون ہے؟ یہ کی کہن گے؟ اللہ ہے۔ پوچھو بارش کون پاندا ہے؟ یہ کہن گے اللہ۔ انہاں نو پوچھو کائنات دے اندر زمین آسمان سارے نظام چلان والا کون ہے؟ یہ کہن گے اللہ۔ لیکن پھر انہاں نو پوچھو گے پھر تسی ایناں نو کیوں پوچھ دے ہو؟ علی حجویری نو داتا کیوں آندے ہو؟ پیر عبدالقادر جیلانی نو غوث اعظم کیوں آندے ہو؟ مشرک دی مات ماری ہوندی ہے۔ ایک کہن گے سندا ضرور ہے پر انہاں دے واسطے آندے نا۔ تے مشرکی نے مکہ نو جدو آکھیا نا پھر سارے کام تے رب کردا ہے پھر تسی لات منات عزا حبل نو کیوں پوچھ دے ہو؟ کہن لگے والذین اتخذوا من دونہ اولیاء ما نعبدهم الا لیقربنا الی اللہ زلفی۔ میرے محبوب جی جدو زمینہ دا مالک اللہ، آسمانہ دا مالک اللہ، کائنات دی ہر چیز دا خالق اللہ، ما نعبدہم پھر اینہ دی عبادت کیوں کر دے ہو؟ کہن لگے لیقربنا الی اللہ زلفا، اے سانو رب دے قریب کر دے نے۔ تے آج دا مشرک کی آندہ ہے؟ وہ بولو دے صحیح، ساڑی سندا نہیں، بابیاں دی بولو دے صحیح، موڑدا نہیں۔ میں کیا جڑا قبر چ پیا ہے وہ ڈائریکٹ سندا ہے تے جڑا دنے راتی جاگدا وہ انڈائریکٹ سندا ہے۔ عقل دا علاج ہے، جنوں آپ نوایا ہے، آپ دفنایا ہے، آپ کفنایا ہے، آپ لادی چلایا، مٹی اتے آپ پائی ہے، سارے کام آپ کی دے وہ ڈائریکٹ سنتا ہے۔ تے جنہیں تینوں پیدا کیتا ہے وہ واسطے نہ سن۔ ساڑی ہے بابے اگے بابے دی تور درگاہ بول دے نہیں، میری سنتا نہیں، بابے دی موڑتا نہیں۔ قرآن نے کی کیا ہے؟ قرآن نے کیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعی اذا دعان فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ میرے محبوب جی جدوں سوال کر دینے میرے بندے میرے بارے، ترجمہ سنو قرآن دا، جدوں سوال کر دینے میرے بندے میرے بارے چ انہاں نو کہہ دیو انی قریب، میں بالکل قریب ہاں۔ ایویں مثالہ نہ دیا کر، کوٹھے تے چلنا ہوئے پوڑی دی لوڑ ہے، ڈی سی نو ملنا ہوئے چپڑاسی دی لوڑ ہے،
فلا تضربوا للہ الامثال، اللہ دی ذات نہ مثالاں بیان نہ کریا کر. ما قدر اللہ حق قدرہ، تو رب دی قدر نو جانیا ہی نہیں. میرا رب ڈیسیاں ورگا نہیں، میرا رب کوٹھیاں ورگا نہیں. نحنو اقرب الیہ من حبل الورید. سونے محبوب جی کہہ دیو میں شاہ رگ تو بھی نیڑے ہاں، ایتھے پوڑی لائے گا خود مر جائے گا. کوئی سمجھ آؤں ڈائی جے کوئی نہیں. بندے آندے ہیں توحید بیان کرو، ہن توحید تے ہی چلن گے جمعہ کو محرم آ رہا ہے. یہ تے مضمون ہی ایڈا لمبا چوڑا مکدا ہی نہیں، بول دے نہیں. فرمایا میرے محبوب جی انہاں نو کہہ دیو میں بالکل تھوڑی شاہ رگ تو بھی نیڑے ہاں. لیکن تے ایک فرق سمجھ لو، اللہ ذات دے اعتبار نہ عرش دے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شاہ رگ تو بھی نیڑے وے. او دا سننا بھی لا محدود ہے، او دا دیکھنا بھی بولو لا محدود ہے. ساڈا ویکھنا بھی محدود ہے، سننا بھی لا محدود ہے. اللہ دے نے کالی رات ہوئے، کالا پتھر ہوئے، کالے پتھر تے کالی کیڑی چل دی ہوئے. میرے نبی دے امتیو میں کالیاں راتاں چ عرش معلا تو چلن والی اس کیڑی نو وینا ویاں، او دے قدماں دا کھڑاک بھی سننا. او سنن تے قادر. لیکن اللہ دی ذات نہ شرک نہ کرے. آج آئیے ذرا غور کیجئے نا، میں ایک دو حدیثاں بھی تینوں سنا دے وہاں. جگان دے پیر رب دے حبیب علیہ السلام تو پہلے دی گل کر رہا وہاں. آمینہ دے لال علیہ السلام تو پہلے اللہ نے بنی اسرائیل والے کولوں وعدہ لیا تے کیا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. آل یعقوب پہلی شرط ہے میری تو علاوہ کسے دی عبادت. دوجا مقام وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. عبادت اللہ دی کرے آجے، او دی ذات نہ شریک نہ ٹھہرایا جے. قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. سونیاں کہہ دیو آجو میں تھوانو دسنا وا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کیتیاں نے. اونا جو پہلی چیز شرک ہے. اگے آؤ نا حضرت یوسف علیہ السلام کی آندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَاءِ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِنْ شَيْءٍ. نبی یوسف آندے نے میرے جڑے آبا اجداد سن اونا دا وطیرہ کی سی او اللہ دی ذات نہ شرک کر دئی نہیں سن. محبوب جی تھوڑے کو جیڑیاں عورتاں اسلام قبول کرن واسطے آن تھوڑے ہاتھ تے بیعت کرن. بیعت کیویں کر دیا؟ آقا نے کپڑا ایک پاسیوں پھڑیا دوجے پاسیوں بی بی کپڑا پھڑ دی انہوں بیعت. لیکن سونیا ساڑی ایک شرط او شرط کی ہے یا ایوہ النبی اذ
اذا جاءک المؤمنات یباینک علی اللہ یشرکن باللہ شیئا. جیڑیاں بیبیاں تھوڑے کو اسلام انہاں نو ایک بات ضرور کیا جے میری ذات نہ کسے چیز نو شریک نہ ٹھہرا. آقا فرماندے نے حضرت معاذ بن جبل نو میرے پیغمبر نے بڑی اچھی گل کہی سی. فرمایا معاذ سن لے توجہ دے نال، میری ذات نہ ان کو تیتا وَحُرِّكْتَ لَا تُشْرِكْ بِاللَّهِ. معاذ تو کٹیا بھی جائیں، ساڑیا بھی جائیں، جلا دیتا بھی جائیں، میری ذات نہ شرک نہ کری. میرے نبی دا قصور بھی یہی سی. بولو یہی سی نا. حل وجدتمونی صادقا او کاذبا. سونیا سچا پایا کہ جھوٹا مکے والے ہو. ما جربناک الا صدقا. سچا ہی پایا. تو پھر ایک گل یار ہور بھی مان لو، او کیڑی ہے؟ قولوا لا الہ، بولو لا الہ الا اللہ. ہی رولا ہے نا، وہ بولو دے صحیح. ایک اور رولا ہے، مشرکین مکہ آئے، بلا مقابلہ تو مکے دا صدر ہے، مقابلہ ہی کون ہے؟ وزیر اعظم ہی تو ہی ہے. پورے عرب دی دولت تیرے قدمہ جو ٹھیر کر دینے، پر اے نہ کہ اللہ ایک ہے. اینا دی نفی نہ کر. مکہ دی چودرویں للہ، بادشاہی بھی للہ، بیٹی دا رشتہ بھی للہ، دولت بھی للہ، لیکن اے نہ کہہ کہ اللہ ایک ہے. بول دے رہی. ہن جنوں صدارت گھر آ کے ملے، کئیاں نوں تے لینی پیندی ہے نا. بول دے نہیں. محنت کرنی پیندی ہے. تے جنوں وزارت عظما گھر ملے. تے میرے آقا نے کی فرمایا ہے؟ چاچے نہ مشورہ کیتا ابو طالب نہ. ابو طالب کہن لگا پتر اے دن پھر نہیں آنا. صدارت ملدی ہے پئی، رشتہ ملدا پیا، دولت ملدی ہے پئی، پھر دن نہیں آنا. اللہ اکبر. آقا چپ ہو گئے. عرشاں تو آواز آئی میرے محبوب جی گل توجہ نہ سن لو. ساریاں صدارتاں وزارتاں دے لالچ میری وحدانیت نہ چھڑ دے آجے. آقا فرماندے نے مکے دے لوگو سن لو، تھوڑیاں صدارتاں، تھوڑیاں وزارتاں، تھوڑے رشتے، تھوڑیاں دولتاں میرے بوٹ دی نوک دے نے، میرے ہاتھ تے تسی سورج تے چن بھی رکھ دے ہو، پھر بھی میں تھوڑے جھوٹے الہاں نو الہ نہیں کہہ سکتا. اللہ دی توحید دے اگے یہ صدارتاں وزارتاں اور دولتاں کی چیز نے؟ کوئی حیثیت نہیں. جدو ادھر پیش نہ گئی پھر کی کیتا ہے؟ وَإِذَا قِيلَ لَهُمْ، پھر کہن لگے آپس سے اندر بہ کے، وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ. معاذ اللہ اے تے جادوگر ہے، اے تے جھوٹا ہے. معاذ اللہ استغفر. کیوں کیا ہے؟ اگر رب نے وجہ بیان کی تھی ہے نالی آجا الالہت الہ واحدا ان ھذا لشیء عجاب. یہ کنی عجیب چیز ہے.
किन्नी अजीब गल है, 360 भी कुछ नहीं कर सकते, ये आंदा मेरा कल्ला ही सारा कुछ करी जा। मैं सदके नबूवत दा ऐलान करके मुहम्मद ने पूंडा दी खखर हलाई, यहूदी ईसाई ईरानी तुरानी मक्की हाशमी हिंदी चीनी मलाई बने सारे दुश्मन लहू दे तिहाए, फड़ो मारो मारो दुहाई दुहाई, ये साडे इलावा दा बेअदब जमे लई फिरदा इको खुदा दी खुदाई। रब ने फिर ऐलान करवाया अपने महबूब दे कोलों, जरा तवज्जो मेरे वल सोहणिया, इन्हां नूं कह दियो, ये चुआंदे ने 360 साडे ही सारा कुछ करदे ने, एक चैलेंज कर दियो। चैलेंज बड़ा वड्डा है, वो की है, कुल अराअयतुम मा तदऊन मिन दूनिल्लाह अरूनी माजा खलकू मिनल अर्ज़ अम लहुम शिरकुन फिस समावात ईतूनी बिकिताबिम मिन क़ब्लि हाज़ा औ असारतिन मिन इल्मिन इन कुंतुम स्वादिकीन। सोनिया कह दियो इन्हां नूं, किन्हां नूं? मुशरिकीन मक्का नूं कह दियो, मेरे रब नूं छड्ड के, अज दे मुशरकां नूं भी रब कह रहे ने, मैनू छड्ड के जिन्हां नूं तुसी पूजदे हो, अरूनी माज़ा खलकू मिनल अर्ज़, वखाओ मेरी जमीन ते ना बनाया की। लियाओ अली हजवेरी नू दाता कहने वालों, कुरान ने की किया है, या अय्युहन्नास अंतुमुल फुकराउ इलल्लाह, दुनिया दे लोगो तुसी फकीर हो। अन्नास दे अंदर अली हजवेरी भी शामिल ने, अन्नास दे अंदर पीर अब्दुल कादर जिलानी भी शामिल है, अन्नास दे अंदर बाबा बुल्ले शाह भी शामिल है, अन्नास दे अंदर बाबा फरीद भी शामिल है, अन्नास दे अंदर बाउद्दीन ज़करिया भी शामिल है, अन्नास दे अंदर सारे वली शामिल ने। जेड़ा वली है वो रब दे दरदा फकीर है, कल्लई अला कुल्ली शैइन कदीर। अपने बाप दे अन्नास जो इन्हां नूं कढ दे, अन्नास च पीर अब्दुल कादर, एक मौलवी दी वीडियो है मेरे को पीर अब्दुल कादर जिलानी दे बारे च, आंदा जेड़ा बंदा सुबह सुबह पीर अब्दुल कादर जिलानी ने सलाम ले लैंदा सी, उन्होंने उस दिन मौत ही नहीं सी आउंदी। उन्होंने मौत ही नहीं सी आउंदी, वो अपनी जिंदगी की जमानत लैन आउंदा सी। एक दिन भी एवं ही होया, पीर अब्दुल कादर जिलानी ने अपने शकीरां कहा मर जाओ, वो सारे मर जाते हैं, फिर आंदे उठ पवो, वो जीव पेंदे सन, जिंदा हो जाते। एक दिन उन्हें क्या मर जाओ, एक बीबी का बच्चा सी फौत हो गया सी, उन्हें भी लिया के नाल ही पा दिता। उन्हें क्या उठ पवो, जेडे अब्दुल कादर जिलानी ने कहते मरे सन उठ पे, बच्चा ना उठया, बीबी रोन लग पई, मेरा तो है ही कला कला है। पीर अब्दुल कादर जिलानी नूं जलाल आया, इजराइल दे कोलों रूहां खो लईयां, उस बच्चे की वजह तो सारियां नूं जिंदा कर दिता। मैं क्या मौलवी जी झूठ का भी कोई सिर बना हुंदा है, तो बोलते नहीं। तुसी अल्लाह का शुक्र अदा करया करो कि जिस मालक ने थानू अपना इबादत गुजार बनाया। सही गल, कुरान ने बड़ी अच्छी गल की थी है,
قرآن نے کیا ہے جیڑا رب نو چھڈ کے ہورنا نو پوجدا ہے ہورنا کو پکا منگدا ہے او دے تو وڈا گمراہ کون ہے فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ اس بندے تو وڈا گمراہ کیڑا ہے کدے تو جیڑا رب ملا یستجیب لہو الی یوم القیامہ اور جنہ کو تسی مانگ دے ہو وہ قیامت تک جواب دے سکدے ہی نہیں آگے کی کیا ہے وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ وہ تھوڑیاں پکاراں تو غافل نے سیدھا سیدھا ترجمہ ہے کوئی وال وینگ نہیں ویچ قرآن نے کیا قرآن نے میں اپنی گل نہیں کردا آئیے ذرا ترجمہ سن لو نا آندے نے نہ ڈبا بیڑا نہ ڈبا کسے نے تاریا سی نہ کوئی ڈب دے بیڑے نہیں تار سکدا نہ ڈبا کسے نے تاریا سی نہ ڈب دے بیڑے نہیں تار سکدا جھوٹ بول دے نے غلط آکھ دے نے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا جے وہ حشر تک دن چڑھائی رکھے ہے کوئی ایسا جو راحت لے آ دے وے جے وہ قیامت تک راحت پائی رکھے ہے کوئی ایسا جو دن چڑھا دے وے پکی کھیتی تے گڑا جے پا دے وے کوئی ایسا جمعہ جیڑا ہٹا دے وے سالاں تک جے بارش نو روک رکھے ہے کوئی ایسا جو می ورا سکدا ہے جھوٹ بول دے نے غلط آکھ دے نے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا او بولو مار سکدے کل مختار مولا مرضیاں دا پائی وال نہ کوئی مشیر او دا نہ محتاجی نہ کسے دی لوڑ اونوں نہ کوئی نائب نہ کوئی وزیر او دا ایک وال بھی ونگا نہیں کر سکدا نبی ولی تے پیر فقیر او دا چند تارے زمین آسمان سورج حکم من دینے بلا تاخیر او دا باہرو باہر بدے او دے حکم دینے ایک ذرہ نہیں کر انکار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا تے گل سن لو کتے گزر مطابق دی بہت مشکل کتے اگے ورتان نو دے چھڑ دائے کئیاں نو پتہ ہی نہیں شام دی روٹی پکڑی ہوئی ہے بول دے رہے تے کئی اینا ونڈن ڈائے انہوں نے پتہ ہی کو نہیں ساڑھے کو ہے کنا کتے گزر مطابق دی بہت مشکل کتے اگے ورتان نو دے چھڑ دائے نہ دے وے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا ہڈان نو دے چھڑ دائے کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے کتے ریشم پان نو دے چھڑ دائے دل کرے پیغمبر نو روگ لاگ دے وے دل کرے پیغمبر نو روگ لا دے وے تندرستی فرعون دے ہنڈان نو دے چھڑ دائے تندرست جے کسے نو رب رکھے کوئی نہیں اس نو کر بیمار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا کون ہے بولو اللہ دی ذات کلی ہے او دے تو علاوہ کائنات چ ہور قل ہو واللہ احد آؤندی جے صورت نا تو انہوں پتہ ہے میں پڑھنا ہوں نا اکثر سونیا کہہ دیو اللہ بولو اللہ کلا ہے او دے تو علاوہ کائنات کوئی نہیں کون ہے اللہ احد اللہ بے معنی واحد اللہ الصمد وہ بے نیاز ہے پترا تو بے نیاز تیاں تو بے نیاز کنبے قبیلے تو بے نیاز جڑا اولاد دا محتاج ہوئے بیوی دا محتاج ہوئے کھان دا محتاج ہوئے پین دا محتاج ہوئے مشکل کشا ہو سکدا او نہیں حاجت روا ہو سکتا کیوں لم یلد ولم یولد وہ دے وچوں کو پیدا ہویا ہی نہیں
نہ وہ کسے جو ہے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. لوگوں کوئی میرا ہم پلہ نہیں، ہم سر نہیں، کوئی میرا وزیر مشیر نہیں، میں کلہ ہی ہوں. کون ہے کلہ؟ بولو اللہ کلہ ہے. ساری کائنات دے اشاریاں تے چل دیئے. سورج مشرق و روز نکال دائے، آوے کوئی مغربوں نکال دے وے، دسے کمر دی روشنی بند کر کے، یا کوئی ہور ایسا دیوا بال دسے، تارے چمک دے لشک دے فلک اتے، ایہو جیا کوئی کر کے کمال دسے. یہ تا بڑے لمے چوڑے سلسلے نے، چھوٹی موٹی کوئی دے کے مثال دسے. میرا دعویٰ ہے سارا جہان رل کے ایک مکھی نہیں کر تیار سکدا. جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا. ہن اگے قرآن دی آیت دا ترجمہ ہے. چلو مکھی تے رہ گئی ایک پاسے، مکھی تے رہ گئی ایک پاسے. کوئی مکھی دا پر بنا دے وے، مکھی کھانے جو پورا جے لے جاوے، جے کوئی ایسا ہے جو واپس کرا دے وے. جے اینی بھی ہمت نہیں کسے اندر کھو کے مکھی تو پورا وخا دے وے، کدا مشکل کشا کوئی ہو سکتا ہے. تو انو مشرکو عقل خدا دے وے. کوئی مشکل کشا نہیں رب باجوں، کوئی وگڑے کم نہیں سوار سکدا. جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیکھ وچ میخ نہیں مار سکدا. وہ کائنات جیسا لے آؤ تو صحیح. اس واسطے میرے بھائیو، یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. پوری کائنات اس دردی سوالی ہے، او کلی ذات کائنات نو دین والی ہے. وہ نہیں مانگدا، اسی سارے او دے منگتے ہیں. تے منگتے کولو نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے. کیوں جی آئی صاحب وہ بول دے نہیں. کدے کولو منگنا ہے؟ اللہ کولو. جڑا کہے کو یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم یوم القیامہ ویکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. اللہ نے منو چھڑ کے جنہ کو مانگ دے ہو کھجور دی گٹک سے تاگا ہوں دا تاگے دے مالک نہیں. تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟ تے جدو تسی پکار دے ہو تھوڑیاں پکارا سن دے نہیں. اگر سن لین تے قیامت تک جواب دے سکتے. یکفرون بشرککم. جڑا درباراں تے تسی شرک کر رہے ہو نا، قیامت نو سارے بابیاں نو رب نے پوچھنا تو ہاں آکھیا سی کام کریا جے میرے ساڈے تو بعد. انہاں انکار کر دینا. ہاں لا ہی تے کہے نہیں، آپ ہی لگے رہے نے. اللہ کولو ہور منگ. کدے کولو منگنا؟ ساڈے علاقے نا ایک دفعہ گلو شاہ دی منڈی لگ دی ہے بڑی وڈی. 2008 دے وچ سیلاب آیا سی. 88 چ میرا 88 چ نہیں، اس تو بعد بھی ہے. وہ سیلاب آیا تو گلو شاہ دی منڈی چ پانی وڑ گیا. لوکاں دیاں مجھاں بھی رڑ گئیاں، لڈو بھی تر پے، جلیبیاں بھی تر پئیاں.
وہ ایک بابے نے اتنے نقشہ بڑا کھینچا، انہیں کیا گلو شاہ تو نہ مراداں منگی نی او دی اپنی رڑ گئی منڈی نی، گلو شاہ تو نہ مراداں منگی نی او دی اپنی رڑ گئی منڈی نی، پانی وڑ گیا ویچ چکھنڈی نی، انہیں دتیاں دکانہ تار نی، ایک دن مر جانا، اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا۔ جدوں ہڑ دیاں کانگاں چڑیاں نی، لڈو پیڑے جلیبیاں تریاں نی، پر بابے ہرانا اٹھ کے بولو، پر بابے ہرانا اٹھ کے پھڑیاں نی، ڈنگر رڑ گے سی کئی ہزار ایتھے نہیں رہنا، تو او دے تے رکھ تسلا نی، جے دیوے تے دیندائی اللہ نی، او دا کدی بھی نہ چھڑی پلا نی، ہو جائی گا بیڑا پار ایتھے نہیں رہنا۔ اس واسطے کدے کولو منگنا ہے؟ اللہ کولو ہور منگ، ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا کمزور تو نہ منگ، منگن والا ویکھو یارو سارا جگ جے، عطا کرن والا میرا کلا رب جے۔ 2 3 5 کسے 4 تو نہ منگ، اللہ کولو ہور منگ، کولو ہور منگ، ہور منگ، ہور تو نہ منگ، کمزور عقل والیا۔ وآخر دعوانا ان الحمد۔ ہے 20,000 روپیہ جمعیت واسطے۔ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ سارے ساتھی مسجد نہ تعاون کرو بھی، کوئی ساتھی بھی نہ رہے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات۔ قرآن پاک جی بسم اللہ دا ذکر ہے، کون سی بسم اللہ جڑی 786 686 ہے ہی کوئی بھی نہیں، یہ ہندوان نے انسان لکھے ہے، یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں۔ 786 ہندوان دا ہنس ہے 786، یہ تو مراد بسم اللہ نہیں، یہ گل نوٹ کر لو، یہ بناوٹی مصر ہے، اصل بسم اللہ ہوئی جڑی قرآن چ لکھی ہے۔ 700 ہونا باہر جائید ہے، کئیاں جتیاں لے ڈبیاں دے 786 لکھیا ہوندہ ہے، پھر ہوں بھئی ڈبا 786 نمبر ہے، یہ دا مطلب ہے پھر انہیں بسم اللہ لکھی ہے جتیاں ڈبیاں دے، یہ ہمیں بناوٹی مصر ہے، یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں، نہ یہ تو مراد بسم اللہ ہے، یہ ہندوان دا انس ہے۔
استخارہ کرن دا طریقہ بھی رات نو 2 نفل پڑھو، 2 نفل پڑھ کے دعائے استخارہ پڑھو، اگر ہو سکے تو 100 دفعہ درود شریف نال پڑھ لو، درود ابراہیم، پھر دعائے استخارہ پڑھ کے سو جاؤ۔ یہ کرنا ہے، خواب آئے وہ بیان کرو جڑا بندہ خواب دی تعبیر دس سکتا ہے۔ اے ساتھی نے لیا میری شادی نو 3 سال ہو گئے نے، اولاد کوئی نہیں، اللہ نیک صالح اولاد عطا فرمائے۔ ہے کہ اس بھائی زبیر صاحب نے نہ کہا میری والدہ نو دل دا مسئلہ ہے، اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ کسی نے کہا میری بیٹی دی طبیعت خراب ہے، اللہ انہیں شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے رکا ہے کہ ساتھی نے 20,000 روپیہ دیتا ہے جنریٹر واسطے، تو انہیں کہا جی میرے بچیاں واسطے، گھر والیاں واسطے، سارے واسطے دعا کرو، اللہ تعالیٰ انہاں دے گھر دے اندر خیر و برکت عطا فرمائے، ہر قسم دیاں پریشانیاں کو اللہ انہاں نو محفوظ فرمائے، اور انہاں دے بچیاں نو اللہ دیندار بنائے، اور دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرمائے۔ جو انہاں تعاون کیتا ہے اللہ انہاں دا تعاون کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ اگلا جمعہ شہادت عمر فاروق، یکم محرم دے قریب جمعہ آ رہا ہے، یکم محرم نو آ رہا ہے میں غالب، تو شہادت سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ 27 ذوالحج نو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو کھنجر وجے سے، اور یکم محرم نو سال دے پہلے دن ہی شہادت دا آغاز ہویا، یعنی ذوالحج دے آخری ایام دے اندر 18 ذوالحج نو حضرت عثمان دی شہادت ہوئی ہے، تو یکم محرم نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے، اور انہاں دے فضائل و مناقب اور انہاں دی شہادت دا ذکر کرانگا۔ تو انشاءاللہ تعالی یہ توحید دے جمعے جڑے نے نا یہ نال نال چل دے رہن گے، 1-2 جمعہ جڑا ہے نا مہینے بعد توحید تے میں انشاءاللہ پڑھا چھڑا کرا، کیوں جی ٹھیک ہے، پھر بعد نہ کیا جے سخت پڑھا دے۔ تو لہٰذا تھوڑے سارے ساتھیاں دا تعاون کرنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے، اور صحیح معنی دے اندر کتاب و سنت دا سچا تابعدار بنائے۔ جنہ ساتھیاں نے پچھلے جمعے دے اندر جنریٹر دے پیسے مرنے سن انہوں نے بھی دے چھڑنے چاہیے، جنریٹر نواں لے ہونا ہے انشاءاللہ تعالی۔ تو باقی کیا سی بھائی شفاء اللہ صاحب نے کہ باقی میں پا دیاں گا جنہیں سارے لوگ دین، تھانوں چاہیے کم از کم 3 لاکھ روپیہ تو تھانوں کرنا چاہیے، باقی تو 3 لاکھ انہوں پے نا بول دین۔ تو لہٰذا جنریٹر باہر لیا کے اج لایا، میرا لائٹ وہ تے چل رہی، اچھا مانگ کے آندا نہیں کچھ کنے، اچھا 100 کے ٹھیک، اچھا 100 کے وی دا جنریٹر ہے کہ ساتھی کو تو انہیں کہا میں 10 لاکھ دا آندا ہے تو میں مسجد واسطے 5 لاکھ دا دے دیا، تو لہٰذا انہوں 5 لاکھ روپیہ دے دینا چاہیے نا بول دیں۔ تو لہٰذا باقی پیسے انشاءاللہ تعالی دے کے وہ جنریٹر دا انتظام ہونا چاہیے، ہوندے جمعے ہونا چاہیے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ اللہ سڈے حالات تے رحم فرما، سڈے گناہاں نو درگزر فرما۔ جنہیں دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں نے اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ سڈے حالات تے رحم فرما۔
अल्लाह मुल्क पाकिस्तान के अंदर अमन पैदा फरमा। ए नवी फजा मीए आतफ अली चली है कि इमरान खान ने उन्होंने अपना मशीर बनाया और वह कादियानी है। इस मामले के अंदर हर मामले साडा कंप्रोमाइज़ हो सकता है, लेकिन किसी कादियानी नूं वजीर बनाया जाए या मशीर बनाया जाए, इस मामले साडा कोई कंप्रोमाइज़ नहीं। गल ठीक है ना? बोलो तो सही यार। भावें कोई PTI का उन्होंने भी बोलना चाहिए, जेड़ा नहीं बोलेगा वो फिर नबी की खत्मे नबूवत की गैरत मौजूद नहीं। सीधी गल है, वो फिर पार्टी नूं पार रहा है, वो खत्मे नबूवत का तहफ़ुज़ नहीं कर रहा। मिर्ज़इयां नूं काफर करार दिता गया असैम्बली के अंदर, और ये अज भी काफर ने, कल भी काफर ने, क्यामत तक मिर्ज़ई काफर ने। किसी काफर नूं किसी ओहदे दे उत्ते लियाया जा सकता नहीं। असी पुरजोर ये इंशाअल्लाह मुतालबा करने कि उन्होंने इस ओहदे तो पीछे हटाया जाए और कोई पैगंबर की खत्मे नबूवत का जिहड़ा सही वारस है, सही कायल है, उन्होंने इस ओहदे ते बराजमान किया जाए। वो गल ठीक है ना? बोलो तो सही। हाँ, असी मैं इन्नी गल ही कराँगा, कोई और मैं गल नहीं करना चाहता कि इमरान खान साहब नूं ये बात सोचनी चाहिए है। और उन्होंने इस बल्कि उन्हें रात एक क्लिप भी दिता सी इमरान खान ने कि मैं जी नबी की खत्मे नबूवत का वारस हाँ, मैं आपको आखिरी नबी मानना। बई मानना है तो फिर एक गैर मुस्लिम नूं क्यों अपने ना जोड़ दो? फिर उन्होंने जोड़न का तो कोई तुक नहीं। लोगों का एहतजाज तो वो बारे च, और फेसबुक भरी पई है। जेडे PTI वाले ने भी एहतजाज कर रहे हैं। ये नहीं कि वो मुसलमान नहीं जिन्होंने PTI नूं वोट दिते, वो भी मुसलमान ही ने। उन्हों का भी नबी की खत्मे नबूवत नाल गहरा तल्लक है। तो जिहड़ा नहीं एहतजाज करता या आवाज़ बुलंद नहीं करता, फिर उन्होंने नबी की जात ना कोई प्यार नहीं। तो इस वास्ते इनू इस ओहदे तो पीछे हटाया जाए। किसी मरज़ई नूं, मुरतद बेईमान काफर नूं, लानती नूं किसी ओहदे ते लियाउण दी लोड़ कोई नहीं। वाखिर दावाना।